گل اے چھورا۔ ہاں جی، دسو جی۔ چھوہر ہو گئی اے جوان۔ اچھا۔ تے شریک کریندے نیں گلاں۔ ہاں جی، ایویں گل اے۔ تے بہتر گل اے، اوہدا آپاں کنے رشتہ کر سٹیے۔ اچھا۔ او گئی کدے؟ اندر وڑی اے۔ سد مارو اس کول۔ بالی، باہر تے بہہ جی۔ ہاں جی بھائی۔ چھورے، گل ایہہ اے بھئی کدائیں تیرا نا گھر بناؤں گا تے میں تیرا جاؤں گا رشتہ ویکھن، اپنے رشتے داراں چ کرنا اے۔ اچھا۔ نوکر کوئی نہیں۔ تے بھائی، ایڈی کاہلی تہانوں کاہدی اے، تسی میری شادی کرن دے؟ چھورے، اسی کسے ویلے کدائیں کم تے ہونے آں تے شریک کریندے نیں مینوں گلاں۔ تے میں او بھائی نکے نال وی صلاح کیتی اے تے تینوں وی ایسے توں سدیا۔ تے تیری کدائیں نا شادی کر سٹیے، چنگی گل اے۔ نہیں بھائی، تسی میریاں روٹیاں توں کاہلے ہو گئے۔ او گل چھورے، تنگ ہو گئے ہو میرے توں۔ ہائے او ربا، روٹیاں دی گل نہیں۔ ملک کریندا گلاں مینوں۔ تے میں ایہہ آہنا بھئی تیرا گھر بن جاوے نا، تے چلو توں اپنے گھر رہسیں۔ تے بھائی، تہانوں کون پکا کے دے گا، گن کے دیسی؟ او کوئی نہیں، میں ایہدی شادی کدے کر سٹینا۔ آ نکے دی پہلے کر لینے آں۔ چلو ٹھیک اے بھائی، اللہ دی سپرد، جیویں تہاڈی صلاح اے، میں تے تیری صلاح دے نال صلاح اے نا۔ او صلاح تے ایویں اے، بہرحال میں جاؤں گا تے توں گھرے رہیں چھورا۔ اچھا بھائی۔ جاویں نہ کدے، ٹھیک اے؟ گھرے وداں۔ ہاں تے خیال رکھیں۔ بھلا گل اے، بھائی تے گیا وگ۔ ہاں جی۔ تے بھائی نوں ویکھ کے نا میری ایڈی کاہلی اے، جلدی جلدی مینوں گھروں کڈھو اے۔ ہاں جی، کل دی کہانی، تسی جوان ہو گئے ہو جی۔ ہاں۔ تے بھائی تہاڈا رشتہ ویکھن گیا جی۔ ہاں۔ تے بھائی تے او گھر بار انہاں دا ویکھیا اے، کوئی ٹھیک ٹھاک نیں، کھاندے پیندے نیں؟ ہاں جی۔ چلو ٹھیک اے۔ ہاں جی۔ چلو ٹھیک اے میرا بھائی، بہو، میں اندر کم تھوڑا جیہا پیا او کر لواں، ہیں؟ چلو کر لو۔ بندے دی شادی نہ نا ہووے تے بندے کولوں زمیندارا ہی نہیں ہوندا اے۔ میرا بھرا بڑا سخت دل بندہ اے، میری شادی نہیں کریندا۔ او سیانیاں سچ آکھیا اے بھئی جیہڑا نا شادی توں بغیر بندہ اک آنے دا نہیں، نہ سوانی بندے توں بغیر تے نہ بندہ سوانی توں بغیر۔ بندے دی شادی نہ ہووے تے بندے دا گزارا کیویں؟ او روٹیاں شریف کاہے پکا کے دیونیاں؟ آ بھائی، میں جا کے اوہدا کوئی اج منت ترلا کرینا۔ آ ویکھے نا بھاؤ، میرا حال ویکھ لا، میرے کول سپرے نہیں ہوندی، میں ہن سپرے کر کے آیا ہوں۔ اوئے واسطہ خدا دا ای، اوئے تیری شادی ہو گئی اے، میری وی شادی کرا چا۔ تے میری شادی میرے پیو کیتی اے ڈھلی عمرے۔ الا۔ تے توں ہالی کم کر نا، تے مڑ جے کم کر کے پیسے پوسے ہوئے، پھر شادی کر لواں گے۔ اوئے، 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 اوئے۔ اوئے، یعنی کہ میری نصیباں چ مستورات کائی نہیں۔ ہاں، اے تاں توں میرے نال سراسر زیادتی کریندا پیا جو ابا تیری شادی پچھلی عمرے کر گیا تے میری شادی توں نوں ہوون دیندا آیا اس بوئے دے مگروں۔ اوئے بھراواں نال بھرا انج نہیں کریندے۔ زمین بیجے نا تے کوئی شے ہوئی تاں شادیاں ہونیاں، جے کوئی شے ہوئی تاں پھر شادی ہونی کتھوں؟ ہاں، ہاں، بالکل۔ تیری شادی ہنے کریے تے توں تاں آکھنا ادھی بھوئیں ونڈ کے بھائی چا دے میں۔ نہ، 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 نہ۔ اوئے بھوئیں دی کائی نہیں لوڑ، مینوں سوانی دی لوڑ اے۔ اوئے ہن کسے رشتے والے نوں فون شون کر، او جو آرام اے، مینوں ویکھن شیکھن، تھوڑا شادی کراں میں۔ پیسہ پا ہوئے نا، تے پھر شادی سوکھی اے۔ جے پلے کا شے نوں سوانی نوں کدوں کھواونے؟ سوانی نوں؟ او سوانی نوں توں وی ایسے بھوئیں چوں کما کے کھوایا تے میں وی بھوئیں چوں کما کے کھوائیساں۔ کما تے پھر پیسہ اسی تے۔ آ ویندا پیا 20 کلو سپرے پوندی میمن زادے دے وچ۔ او میں 20 کلو سپرے کر کے آیا بیٹھا ہن۔ ٹھیک اے، تیری شادی کرینے آں، میں کوئی لبھینا تے کرینا، باہر محنت کرنی مربے دی موڑ وی۔ آئے ویندا پیا کوئی چنگا سوچی، میں ہن اینوں اندر رکھیا واں۔ رکھیا۔ ہاں۔ موڑی مربے دی کرنی توں ہی اے۔ ہلا، ہن مڑ رشتے والے آمدے پئین۔ کر لینے آں، رشتے والے آ جاسن، میں کر لینا۔ چل ٹھیک ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی ممتاز؟ شکر ہے دعاواں۔ او رشتے واسطے تسی سدایا مینوں بھائی ممتاز؟ ہاں جی، ہاں جی۔ او ہن کیویں کیویں گل کرنی ہے؟ او چھوٹا بھائی ہے تے او کریندا ہے تنگ۔ اچھا جی۔ او آہدا میری شادی کرو۔ اسی شادی توں تھوڑا جیہا لمکائی ہونے آں بھئی اپنی زمین دا کرے۔ صحیح ہے۔ شادی کیتی تے اس تے زمین چھڈ دیونی، ہن اونوں لالچ دتا ہے۔ نہیں تے او کم کوئی نہیں کریندا؟ کم کریندا، پر شادی دا زیادہ خیال کریندا ہے۔ اچھا۔ ہن اونوں میں لالچ دتا ہے کہ بھئی اونوں شادی دا نا دھیرج دینے آں تے کم تاں کرنا ہی تاں اسے ہی ہے۔ شادی کرساں اوہدی ٹھہر کے، حالی او اونج اونوں ٹالیا بھئی ہوراں پراں اپنا۔ او تے گل تہاڈی بجا ہے۔ ہاں۔ ہن گل اے بھئی تسی او دو بھرا۔ تے آخر اساں دھی دیونی اونوں۔ ہاں جی، ہاں جی۔ آ بھین ساڈی۔ ہاں جی۔ تے کل نوں اونوں او تنگ کرے، مارے، کٹے، اوہدا ذمہ وار کون ہے؟ نہیں، نہیں، او ذمہ وار میں ہی ہوونا، جیہڑا گھر ہے جے، او ذمہ واری اسے دی ہی ہوونی۔ صحیح ہے۔ ہاں جی۔ مال ڈنگر وی نے اپنا؟ مال ڈنگر اپنا ہے، زمین اپنی ہے، کوئی کسے دا حصہ بھانگا نہیں۔ ٹھیک ہے بھائی ممتاز، چلیے مڑ۔ چلو جی۔ ہاں، زمین ویکھیے تہاڈی۔ ہاں جی، ہاں جی۔ تے اگلی گل رشتے دی مڑ تہاڈے نال ساری پکی کرنے۔ ہاں جی، ہاں جی، صحیح۔ تے مڑ کوئی ہک دیہاڑا رکھ کے فیر اسی تہانوں ٹور دینے آں۔ ٹھیک ہے جی۔ ہور ٹوریا۔ ٹھیک ہے بھائی ممتاز، زمین تے میں ویکھ لئی۔ تے آہ کنواں دے باغ تے اللہ دی رحمت ہے تہاڈے تے۔ تے ہن گل ایہہ ہے بھائی، رشتہ دیونا تیرے بھرا نوں اللہ واسطے۔ ہاں جی، ہاں جی۔ تے ٹرک سامان دا تے 2 کلے جیہڑی نا بھوئیں، ایہہ بھائیا چھوہر دے تساں ناں کراونی۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ کیونکہ رشتہ اللہ واسطے دیونا ہے اساں تہانوں۔ صحیح ہے، صحیح۔ آ تیرے بھرا نوں۔ تے ایہہ ہن ساریاں گلاں باتاں ویکھ لا، نفع نقصان دا آ توں ذمہ وار ہے۔ ہاں جی، ہاں جی۔ سانوں تاں جیویں تساں آکھیا اسی اوویں من گئے آں۔ صحیح ہے۔ تے اسی تہانوں دس سٹیا ٹرک سامان دا، 2 کلے بھوئیں، 1 تولہ جیہڑا سونے دا۔ ایہہ بھائیا چھوہر نوں پاونا ہی نے۔ تے اسی تہانوں دینہہ رکھ کے دینے آں۔ اپنا پرنا کے لے جاؤ۔ ٹھیک ہے بھائی، ٹرک سامان دا وی تے 2 کلے زمین۔ ہاں جی۔ گل ہک بھائی ممتاز ہور تیرے نال کرنی۔ جیہڑے ساڈے پراہنے ہن یا تہاڈے، انہاں دی روٹی میاں تساں دیونی نے۔ اپنا ساڈے کول بھائی کوئی نہیں اتنا خرچہ ہوندا۔ ہاں، ٹھیک۔ خرچہ جیہڑا ہے نا، سامان، سونا، ایہہ سارا تہاڈا ہی نے۔ تے چلیے ہن۔ ٹھیک ہے، اسی ساری تیری من لینے آں۔ ہاں جی۔ ہن باقی بھائی کوئی تہاڈے ٹھیٹھے گل ہور ہووے، او ہن ساڈے نال تسی کر سکدے ہو۔ کل نوں ساتے اعتراض کوئی وی نہیں دیونا۔ ٹھیک ہے۔ جیہڑیاں ساڈے ٹھیٹھے چ آن، او اساں تہانوں دس سٹیاں۔ جے کوئی تہاڈے ٹھیٹھے چ، تے او سانوں دس سٹے۔ نہیں، ساڈے کوئی ڈھیٹھ دے وچ جو کوئی مسئلہ نہیں، اللہ مارے بھرا دے مگر نا، سانوں کوئی خرچے دی نہیں۔ چلو ٹھیک ہے، آ جا چلیے۔ چلو۔ آپ کھانا۔ نواز ہوراں۔ ہاں جی، ہاں جی۔ بھائی جا۔ ہاں جی، ہاں جی، دسو۔ اچھا، گل اے، تیری آ میں کروں شادی۔ ہلا، ہلا۔ انہاں 10 لکھ روپیہ اگلے منگے۔ مینوں اٹیک آندا پیا ای۔ ہلا۔ تے دوآ انہاں آکھیا بھئی اسی نا 2 کلے زمین وی ناں کراونی۔ ہلا۔ ہر شے دے چھڈ، دے چھڈ۔ روٹی پانی سارا تہاڈے ذمے، ساڈا وی تے تہاڈا وی۔ اچھا، دے چھڈیا ای ہن۔ ساری ہر شے دے پگئی۔ ہلا۔ ہن توں اپنا نا نہا دھو کے تے آ جا چلیے۔ اوئے آلو داڑو، میرے تاں نصیب جاگ پین، مینوں مستورات لبھ کے دتی آئی، اوہ تیرا بھلا ہووے، اللہ تینوں بہوں دیوے۔ ہلا، میں کلے پا کے، نہا دھو کے، ایہہ تیاری کر کے آیا تیرے کول اتھے ہی۔ ہاں، روٹی شوٹی مڑ پرانیاں نوں کھوا پوا لا جو میں ڈھیل کائے جو گتری۔ کھالے دے وچ دو ٹبکیاں مار اگاں ٹوال۔ ہاں، میں تاں بے صبرا ہویا کھلوتا ہوں اپنی مستور نوں ویکھن واسطے۔ حالی مستور نہیں نا توں ویکھ سکدا، توں نہا دھو آ، کلا شلا لا کے آ۔ میں کیہا میں ہنے آیا۔ توڑے۔ باؤآ۔ ہاں جی۔ میں ہن تیاری شیاری کر، میں سوہنا لگدا پیا؟ ہاں، بالکل۔ مڑ اٹھی چلیے آپاں۔ بالکل سوہنا لگدا پیا، توں وی آیا تاں رسے پیا توڑینا۔ ہلا۔ ہاں۔ آ جا آپاں چلیے، ہور باجیا۔ آ جانج تیار ہوئی کھڑی اے۔ کجھ چھوہر ویکھی بھالی ہوئی نے؟ ہاں، ہاں، چھوہر۔ تسلی نال ہو۔ چھوہر میں ویکھی ہوئی اے۔ ساڈے یار نے بنھ لئے سہرے، تیرے یار نے بنھ لئے سہرے، رلے پے گئے نے چار چفیرے، چوکاں دے وچ پین لنڈیاں، ہائے وے سجنا چوکاں دے وچ پین لنڈیاں، ساڈے یار نے بنھ لئے سہرے۔ ڈھچکڑا ڈھن، ڈھچکڑا ڈھن، ڈھچکڑا ڈھن، ڈھچکڑا ڈھن۔ او ساڈے یار نے بنھ لئے سہرے، ساڈے یار نے بنھ لئے سہرے۔ آ باؤ، آ کون اے؟ سالے صاحب ہن دوویں۔ اچھا، آ نکا اے، آ وڈا اے۔ آ بسم اللہ، بسم اللہ، سالا صاحب۔ جناب بھائی جان۔ ڈور رکھ دیو جی۔ ہور سناؤ جی، صحتاں طبیعتاں ٹھیک اے؟ خیر جی، کرم اللہ دا، بہہ جاؤ۔ ہلا۔ او بھائی ممتاز، ایتھے کرسی تے آ جا۔ ایتھے بہہ جاؤ، ایتھے بھلی پئے ودے ہو جو اج میری شادی جو اے۔ جا بھلا پانی لے آن کے پیوا۔ اچھا، بھلا پانی لایا میں۔ ہور سناؤ۔ بس ٹھیک ٹھاک۔ آ میں تیرے نال اک گل کرنی اے۔ ہاں جی۔ آ جیہڑی مستور مینوں دیو، او میں بڑا کاہلا بیٹھا، اونوں کڈھ لیاؤ۔ صبر کر، صبر، اجے گلاں رہندیاں۔ ہلا۔ ہاں، پانی پیوا۔ گلاس دو لئی آویں آ۔ ایہہ گھر چ او اکو گلاس نے۔ کوئی نہ جی بابی، اج دھوون والے آں۔ چلو، ہن آپ ہی دھوونے نیں۔ اچھا۔ چھوہر توں آ جیہڑی اگاں پرناؤ آ۔ ہاں جی، آندی پئی او بہن تاں۔ چلو، اللہ وارث ہے۔ ہور شیخ صاحب؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ تیار رہویں، اج چھوہر دی وی کرنی اے۔ کدوں؟ باؤ، لا جا، ٹھڈا ہی بڑا اے۔ لا جا، لا جا، ٹھڈا بڑا اے۔ تسی پی لو جی۔ لا جا، ٹھڈا ہی بڑا اے پانی، منہ نوں نہیں لگدا پیا۔ ہور بھائی ممتاز، خیر اے؟ بس ٹھیک اے، شکر اے اللہ دا۔ ہن او جیہڑیاں گلاں میں تہانوں کیتیاں، او کوئی گلاں میریاں یاد نے؟ سانوں ساریاں یاد ہن۔ 2 کلے چھوہر دے ناں لاونی نے زمین۔ ہاں جی، ہاں جی، ناں لاونی۔ تے ٹرک سامان دا۔ ہاں جی۔ تے روٹی پانی دا سارا خرچہ تہاڈا۔ سسٹم ساڈا ہی اے۔ صحیح آ، چھوہر اے نا؟ ہاں۔ چلو کوئی نہیں، خیر۔ میں تاں ویسے شوق توں عینک لائی ونا، چیک کر لاواں، انا تاں کوئی نہیں۔ ہاں۔ بہرحال بھائی، گل اے، ساڈی چھوہر نوں دکھ نہ آوے۔ میں آہنا ذری نہ آوسی۔ ہاں، جیویں توں دودھا مکھنا نال پالی اے، میں اوہدے توں گھنی سانبھ کریساں۔ چلو، جیویں دل آہندے نے کیتی رکھیا اے۔ ٹینشن ذری وی نہ لو۔ جا ہن مستور نوں اورا، یعنی کہ میری زوجہ ماجدہ نوں اورا باہر کڈھ لیا۔ کوئی نہیں، جا، چھوہر نوں لا۔ میں وی آواں؟ آ جا۔ واہ بھائی ممتاز۔ آ جاؤ، آ جاؤ۔ دیر ہوندی پئی، انہاں جاونا دور۔ آ بھائی ممتاز، چھوہر ای نے جیہڑی تہانوں دیوں آ۔ ہاں جی۔ بہہ جا ایتھے چھورے۔ توں وی بہہ جا ایتھے بہن کو۔ ہاں۔ ہن میری دل اے۔ بھائی جان، میں ایندا منہ ویکھ سکنا؟ منہ گھرے جا ویکھیں، مولوی سداون دے۔ گھرے ویکھ لیسیں۔ او مولوی نوں رہن دو، ایویں 5-6 ہزار روپیہ دے۔ نکاح کاہے پڑھنا اے؟ اے نواز آپ ہی پڑھ لیسی۔ اے پڑھا لیندا نکاح؟ پڑھا لیسی۔ پڑھا لیساں جی، پڑھا لیساں۔ چلو، سانوں تاں کوئی نہیں، 5-6 ہزار بچنا سگوں۔ ہن تینوں نکاح سناواں مڑ؟ چلو سنا۔ آ پڑھو۔ ہرنی باغاں چرنی۔ ہرنی باغاں چرنی۔ اچی پڑھ، ہرنی باغاں چرنی۔ ہرنی باغاں چرنی۔ کائی کھچ کھبیڑ نہ کرنی۔ کوئی کھچ کھبیڑ نہ کرنی۔ تساں دتی تے اساں پرنی۔ تساں دتی تے اساں پرنی۔ قبول ہے جی؟ چھوہر نوں پچھنا۔ ہاں، قبول ہے جی؟ قبول ہے۔ مڑ پڑھو، ہرنی باغاں چرنی۔ ہرنی باگا چرنی۔ کائی کھچ کھبیڑ نہ کرنی۔ کوئی کھچ کھبیڑ نہ کرنی۔ تساں دتی تے اساں پرنی، قبول ہے جی؟ قبول ہے۔ ہاں، ہرنی باگاں چرنی۔ آ بول آ، گنگی ہو گئی ہے؟ ہاں، پرنی۔ ہاں، کائی کھچ کھبیڑ نہ کرنی۔ ہاں۔ تساں دتی تے اساں پرنی۔ پرنی۔ قبول ہے جی؟ قبول ہے۔ مبارک ہووے بھائی جان۔ خیر مبارک، خیر مبارک۔ شادی ٹھوک دتی۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ مبارک ہووے بھائی۔ شیخ صاحب، مبارکاں، مبارک۔ ہن مڑ چلیے۔ میں ہن لے جاواں اپنی او بھائی جان، گل کوئی رہندی ہے جی۔ او بھائی جان، گل نوں تسی چھڈو، میں اپنی سوانی لے جاؤں گا۔ تسی ٹرو، اسی آپ اگاں۔ ہاں۔ او ساڈے یار نے بنھ لئے سہرے، ساڈے یار نے۔ آ جاؤ ہن چلیے، کوئی ٹکر پانی دا کر لئیے۔